العزیزیہ سٹیل ملز کیس وچ سابق وزیراعظم نواز شریف دی طبی بنیاداں تے سزا معطلی دی درخواست عدالت نے مسترد کر دتی۔ اسلام آباد ہائی کورٹ دے جج جسٹس محسن اختر کیانی تے جسٹس عامر فاروق تے مشتمل دو رکنی ڈویژنل بینچ نے نواز شریف ولوں طبی بنیاداں تے سزا معطلی دی درخواست مسترد کردیاں ہویاں فیصلے وچ لکھیا اے کہ نواز شریف دے وکیل ہارڈشپ ثابت نہ کر سکے تے نہ ہی ایہہ کیس غیر معمولی حالات دا بندا اے۔ نواز شریف دے معاملے وچ ایسے مخصوص حالات ثابت نہیں ہو سکے جنہاں دے تحت اوہناں نوں فوری طور تے کوئی ریلیف دینا بہت ضروری ہووے۔ عدالت نے اپنے فیصلے وچ ایہہ وی لکھیا اے کہ سپریم کورٹ دے حالیہ فیصلیاں توں بعد ضمانت نہیں دتی جا سکدی تے علاج معالجے واسطے پاکستان وچ وی کافی سہولتاں موجود نیں۔ دوجے پاسے نون لیگ دے رہنماواں نے ایس عدالتی فیصلے نوں چیلنج کرن دا آکھدیاں ہویاں اپنے قائد دے علاج واسطے تمام قانونی راستے اختیار کرن دا فیصلہ کیتا اے۔ ایس خبر توں بعد NRO یا سابق حکمراناں نوں کسے وی قسم دی ڈھل دین بارے گردش کردیاں افواہاں وی دم توڑ گئیاں نیں تے عمران خان ہوراں دا آکھیا ہی سچ ہویا اے۔ میں آج آپ ساروں کو میں چیلنج کرتا ہوں، آپ جو مرضی کر لیں، جتنا مرضی شور مچائیں، ہم نے ایک ایک کا احتساب کرنا ہے، ایک ایک کا، ایک ایک کا احتساب کرنا ہے ہم نے۔